بعده ولا رسالة بعده ولا معصوم بعده ولا عصمة بعده ولا إمام بعده ولا إمامة بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة. وقال الله سبحانه وتعالى: والمؤمنون والمؤمنات أولياؤهم بعضهم أولياء بعض. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سچی گل تاں ایہہ وے کہ خالی تقریراں ہی رہ گئیاں اور الفاظ نی جادوگری رہ گئی۔ امت مسلمہ اس وقت جنہاں حالات چوں گزرنی پئی اور جس کیفیت وچ اسی سارے آواں، اس کیفیت وچ بس اوہ جیکوں اک بندہ مجبوری نال جینا پیا ہونا اور کھانا پینا پیا ہونا، لیکن اندر اگر تھوڑی جہی بھی حس ہووے تاں بندے محسوس ہونا کہ میں بے غیرتی نی زندگی پیا لنگھانا۔ اللہ تعالیٰ ساڈے اس جرم عظیم معاف فرمائے اور امت مسلمہ نے اندر اللہ تعالیٰ، جس طرح عوام نے اندر تاں وت بھی کجھ نہ کجھ احساس بھی ہووے اور اپنے اپنے درجے وچ لوگ شودے کجھ نہ کجھ، جنہاں اللہ توفیق دتی ہوئی، جنہاں کوں اللہ تعالیٰ اجے بھی توفیق کھسی ہوئی، انہاں اجے بھی مسلمان ہو کے بھی انہاں نیاں پوسٹاں، انہاں نے کمنٹس پڑھو، انہاں نیاں رایاں پڑھو، تاں انج پتہ لگنا کہ ان اسرائیل نے جائے ہوئے لوگ ہن اور انہاں اپنے آباء و اجداد نے متعلق گل کرنے تکلیف ہونی پئی۔ جس توں کدی علماء نے جہاد نے فتوے نا مذاق اڑائے سن، کدی انہاں نے کئی شئیں نا مذاق اڑائے سن۔ اگر کوئی آدمی احتجاج یا جلوس یا بائیکاٹ نی گل کرینا پیا تاں الٹا اس نا مذاق اڑائے سن۔ ان تمام ان لوگ ہن جنہاں اندروں درد اور دکھ انہاں یہودیاں نا اور امت مسلمہ نی بے بسی، امت مسلمہ نی چیخ و پکار اور امت مسلمہ تے آئے ہوئے جیہڑے حالات ہن، اس تے انہاں نا کوئی دل زخمی نہیں۔ اور اس وقت بھی انہاں نا دل ایہہ ہووے کہ بھائی انہاں نے حمایت وچ باہر نکلنے نے بجائے، آواز لاونے نے بجائے اپنے ہی چھل رکھو اور اپنے نے متعلق ہی گفتگواں کرو۔ لیکن بہت سارے لوگ ہن جنہاں اللہ تعالیٰ خیر نی توفیق دتی ہوئی، جیہڑے لوگ مالی تعاون کرینے پین، انہاں تک اپنیاں امداداں پہنچانے پین، اپنے صدقے اور زکوٰۃ پہنچانے پین، انہاں نی تکلیف تے اتھے انہاں نے ہنجو ڈھانے پین، حالانکہ ساڈا اور انہاں نا کوئی رشتہ نہیں سوائے لا الہ الا اللہ نے۔ لیکن یہ رشتہ اتنا مضبوط ہے کہ فلسطین نی بچی رونی پئی ہووے، فلسطین نا بچہ رونا پیا ہووے، تاں تلہ گنگ نے بیٹھے ہوئے بھی ایماندار نے اکھیاں چوں ہنجو وہہ پونیاں، دل زخمی ہووے نا۔ ایہو جوڑ اور ربط ہے جیہڑا آمنہ نا لال پوری امت ہک لڑی وچ پرو گیا۔ ہاں جی، یہ اس نا اثر ہے، جس نا اثر اج ظاہر ہونا کہ اتنا دور جنہاں نا کوئی تعارف نہیں، کوئی واقفیت نہیں، لیکن صرف ایک مسلمان ہونے نے ناطے جیہڑی محبت اور جیہڑا تعلق ہے، تو الحمدللہ جیہڑی عوام ہے، لوگ ہن، انہاں نے دل زخمی بھی ہون، پریشان بھی ہون اور انہاں یہ احساس بھی ہوئے۔ لیکن اسی اس تمام گلاں تسلیم کرینے ہاں کہ ساڈا کمزوری نا دور چلنا پیا، امت مسلمہ نے عروج نا دور ختم ہو چکا، اسی زوال نے دور وچ ہاں، اور زوال نے دور وچ طاقتور انجاں ہونی کرینے ہونے، جیکوں اس وقت ہن امت نا کرینے پین، اور کدائیوں کوئی آواز اور کوئی انہاں نی مدد واسطے اتنی بڑی تعداد ہونے نے باوجود بھی، یہ اللہ پاک نی ناراضگی نی بہت بڑی علامت ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم 1400 سال پہلے یہ گل فرما دتی ہے کہ تساں تے لوگ تداعى عليكم كما تداعى الأكلة قصعتها، کہ جیکوں آدمی روٹی تے بیٹھے ہون نا، اتوں کوئی بندہ آ رہے تے او انہاں بھی آکھنا آوے، آؤ ذرا روٹی وچ شامل ہو ونجو، تسی بھی بہہ ونجو، روٹی کھاؤ۔ تے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، جیکوں کھاونے آلے کھاونے دی شے نہیں لوگاں ابھرینے، ایک وقت آسی کہ کافر میری امت مارنے واسطے انیاں ہن اکٹھے ہو کے ہک ہی دنیا ابھریسن۔ ہاں جی، کہ آؤ جی، میدان لگا پیا نے، کون نے انہاں نا والی وارث اور کون ہی انہاں نی پچھوں مدد کرنے والا، انہاں نے واسطے پہنچنے والا، آونے والا۔ تے اج اوہ حالات ہن کہ اتنا بڑا ظلم اور زیادتی توں باوجود بھی سارے کافر اسی نال کھڑوتے ہن، ظالم نال کھڑوتے ہن، مظلوم نال کوئی بھی نہیں کھڑوتا۔ حتیٰ کہ خود مظلوم نے ہم قوم اور ہم مسلک اور ہم مذہب لوگ بھی، انہاں نے حکمران بھی اور انہاں نے عوام بھی اور انہاں نے بھی خاموشی جیہڑی، اوہی خاموشی جیہڑی کربلا نے موقع تے کوفہ نے اندر خاموشی آہی۔ ہاں جی، بس تسی جانو تے تساں نا کم جانے، اور ہن چند لوگ ہے، لیکن الحمدللہ ہمیشہ سرفروشاں نا ناں قیامت تک باقی رہنا۔ ہاں جی، جیہڑے غدار ہونے اور جیہڑے خاموش تماشائی ہونے، انہاں نا تاریخ وچ کدائیں بھی ناں تذکرہ کوئی نہیں۔ انہاں ہمیشہ برباد اور رسوا ہونے۔ زندہ باد ہمیشہ حسین ہی ہونا۔ ہاں جی، چاہے اوہ شہید ہو ونجن، چاہے اوہ مارے ونجن، انہاں 72 چوں ہک بھی باقی نہیں بچا۔ لیکن اج بھی دنیا تے عزت ہے تاں انہاں 72 نی، قاتلاں نی عزت نہیں، مقتولاں نی عزت ہے۔ تاں فلسطین تاں اپنی کربلا نی داستان قائم پیا کرینا اور لوگاں تکینا پیا کہ جناب اسی اپنی جس وفا نا عہد کیتا اس تے کھڑوتے ہیں۔ بہرحال اللہ تعالیٰ کوں دعا ہی ہے جی، اسی احتجاج بھی کر سکنے ہاں، گل بھی کر سکنے ہاں، اس توں علاوہ تاں ساڈے کول کجھ بھی کوئی نہیں۔ ہاں، مالی مدد کر سکنے ہاں، اللہ اس نی بھی اساں توفیق دیون۔ اور انہاں واسطے دعاواں، انہاں واسطے احتجاج ہے، ظالماں نا بائیکاٹ ہے، جیہڑیاں چیزاں ساڈے وسے چ ہن، انہاں اساں کرنیاں۔ اور اساں کہیں وقت بھی ہلکا نہیں سمجھنا۔ اللہ تعالیٰ اس کائنات وچ سب توں زیادہ اگر کہیں نی قیمت بنائی نا، تاں اوہ مسلمان نے لہو نی قیمت۔ ہاں جی، ایہہ تاں ہن کافراں اگے آیا پیا اور انہاں اتنا ارزاں ہویا پیا کہ اپنے بھی وہنے پین اور پرائے بھی وہنے پین۔ نہیں تاں دنیا تے سب توں زیادہ قیمت اللہ تعالیٰ مسلمان نے خون نی رکھی۔ کوئی معمولی خون نہیں، معمولی عزت نہیں، لیکن اج ہر شے رلنی پئی، خون بھی رلنا پیا، عزتاں بھی رلنیاں پیاں، عصمتاں بھی تار تار ہونیاں پیاں، اور ماواں اور بھیناں گلیاں اور چوراہیاں وچ ذلیل اور رسوا ہونیاں پیاں، اور کوئی انہاں نے سرے تے ہتھ رکھنے والا نہیں۔ لیکن اللہ نے ہاں اور اس مخلوق نے ہاں اگر کہیں نا خون اور لہو قیمتی، تاں اوہ مسلمان نا لہو قیمتی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس کوں پچھیا کہ انس، محمد خان نا جگاؤ جی، ایہہ اج بھی ستا پیا۔ اے خرم، تو نا جیہڑا بیٹھا ہے نکا، کے نام ہے؟ سمو نہیں بھائی، اج سمنے نہ دینے، سر اتاں کرو منٹ دیں۔ مسلمان، حضرت انس کوں حضرت عمر پچھنے پئے کہ اے انس، تسی اگر کوئی شہر فتح کرینے ہو تاں اس فتح کرنے واسطے محاصرہ کرنے توں بعد تسی سب توں پہلے کے کرینے ہو؟ تاں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ امیر المومنین، اسی کئی بندیاں منجنے ہاں، اساں مضبوط جہی ڈھال دے کے اور اوہ ڈھال گھن کے وینا اور اسی اس قلعے ہاں اور اس شہر نے محاصرے ہاں اور اس فتح کرنے واسطے سب توں پہلے ہک بندہ منجنے ہاں جس نے اتے ہک مضبوط ڈھال ہونی اور اوہ ونج کے اپنی قربانی دینا اور اس نال دروازہ کھولنے نی اسی کوشش کرینے۔ تاں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ اس ڈھال تاں پائی وئی، اساں تیر تاں نہیں لگ سکنا، لیکن اگر کوئی بھاری پتھر یا کوئی اتوں وزنی شے ہن وگا دیون اور اس وچوں بندہ قتل ہو ونجے تاں وت کے ہوسی؟ تاں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ امیر المومنین، وت اگر کوئی بندہ پتھر مار کے یا اتوں کوئی بھاری شے وگا کے اساں شہید کر دیون، تاں وت ہن ایہہ قربانی تاں دیونی پونی، اور اس شہادت توں بعد اساں اگر شہر فتح ہو ونجے اور اساں مال غنیمت لب پوے۔ تاں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، انس، اگر کوئی ایجھا قلعہ فتح ہووے جس قلعے وچ کہیں ہک مسلمان نی انج وینے وینے جان گم ہو ونجے اور اوہ قتل ہو ونجے اور اس نا لہو وہہ ونجے اور اس نے بدلے وچ ماں ہک ایجھا قلعہ لب پوے جس قلعے وچ 4000 لڑنے والے ماں جوان لب پون، تاں عمر ایہہ قلعہ پسند نہیں، ہک مسلمان نی جان بچاونا پسند۔ ہاں جی، کہ مسلمان نا لہو اتنا قیمتی، انسان نا خون اتنا قیمتی کہ مسلمان، اللہ، اساں تاں کافراں نے بھی بڑا ہی ساڈے جیہڑے فاتحین ہن، انہاں فاتحین انہاں نے جان اور مال نا بھی تحفظ کیتا۔ ایہہ ہک مستقل موضوع ہے کہ جیہڑے ویلے اساں شہر فتح کیتے ہن تاں ساڈے مسلماناں کافراں نال کے کیتا، اور جیہڑے ویلے اسی کدائیں فاتح داخل ہوئے ہاں، حمص جس وقت فتح ہویا تاں ہکی پلو حضرت خالد ابن ولید وڑے، اور ہکی پلو حضرت ابو عبیدہ بن جراح داخل ہوئے، اور حضرت ابو عبیدہ صلح نال شہر فتح کیتا کہ بھئی ٹھیک ہے جی، اسی تساں کجھ نہ آکھساں۔ جیہڑے خالد ابن ولید والے پلے آئے، انہاں لڑائی کیتی۔ حضرت خالد ابن ولید تلوار نے زور تے ادھا شہر فتح کیتا۔ جیہڑے دوویں فوجاں اکٹھیاں ہوئیاں تاں اختلاف ہو گیا کہ بھئی شہر ہن گھننے واسطے انہاں نال معاملہ کی کیتا ونجے، صلح والا معاملہ کیتا ونجے یا جس شہر بزور قوت فتح کیتا ونجے، جیہڑا اسی معاملہ انہاں نال کرنے او کیتا ونجے۔ تاں شہر تاں ادھو ودھ ہے، لیکن اسلام نی تعلیم ہے۔ حضور نے دوئیں صحابی ہے، انہاں فرمایا، اس باقی ادھیاں وی چھوڑ دیو، انہاں نال اوہ سلوک کرو جیہڑا اسی کہیں صلح والے نال سلوک کرے نے۔ ہاں جی، کہ انہاں معاف کر دیو، انہاں نال کوئی بندہ قیدی نہ ہوسی، انہاں نی کوئی عورت باندی نہ بنائی ویسی، انہاں نال کوئی بچہ غلام نہ بنایا ویسی، انہاں آزاد کر دیو۔ اساں پورا شہر گویا صلح نے ذریعے فتح کیتا، کوئی شہر وچ لڑائی نہیں ہوئی، اوہ ادھا شہر وی واپس کر دتا۔ ایہہ اسلام نی تعلیمات ہیں۔ حضرت ابو بکر صدیق، اہل حیرہ جیہڑے یمن نے لوگ ہن، جس وقت انہاں نال صلح ہوئی تاں اس صلح وچ ہی جملے لکھے گئے کہ انہاں نے کوئی بڈھا قتل نہ کیتا ویسی، انہاں نے کوئی گرجا گھر نہ ڈھایا ویسی، انہاں نے کئی عبادت خانے وچ بہنے والے عبادت گزار نہ ہلایا ویسی۔ کہ جیہڑے لوگ عبادت، حالانکہ انہیں اسلام نی عبادت نہیں پئے کرے نے، کفر نی عبادت کرے نے پئے، لیکن حضرت ابو بکر صدیق اپنیاں فوجاں پابند کیتا کہ جیہڑا لڑائی نہیں لڑنا، اساں قتل نہ کرو، بڈھاں قتل نہ کرو، بچیاں قتل نہ کرو، اور جناب عورتاں قتل نہ کرو۔ جیہڑے اپنے گرجا گھراں وچ بیٹھے ہن، انہاں قتل نہ کرو، انہاں نے گرجا گھراں ڈھاؤ نہیں۔ جی کون کھڑوتے نے، جی کھڑوتے رہون۔ ای جگرا تے ہن چھاتیاں اللہ مسلمان پتراں دتیاں۔ اسلام اپنے بیٹیاں ای تعلیم دتی کہ کافر تے وی حملہ آور ہوو تاں اپنے اخلاق نہ چھوڑو، اپنے نبی نی تعلیمات ترک نہ کرو۔ خیر، عجیب عجیب گلاں تاریخ وچ۔ اسلام جیہڑی جو کجھ کیتا، اوہ اک اس نی اپنی داستان ہے۔ تاں اللہ مسلمان نے لہو آں اتنا قیمتی بنایا کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے پئے ہن کہ ماں ہک شہر مل ونجے اور اوہ شہر 4000 نوجوان لبھ پون جیہڑے مہنیاں تلواراں چا کے کافراں نال لڑن، ماں ہن اتنے پسند نہیں جتنے ماں کئی مسلمان نی جان بچاونا پسند ہے۔ اور ہک موقع تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، اگر ماں پورا جزیرۃ العرب لبھ پوے، یعنی پورا عرب جتنا علاقہ فتح ہووے اور اس وچ کہیں مسلمان نی جان ہنجے ضائع ہو ونجے، تاں ماں جزیرۃ العرب نہیں چاہینا، ہک مسلمان نا خون بچ ونجے، عمر آں ای چاہینا۔ پورا جزیرۃ العرب لبھ پوے۔ ایہہ حضرت عمر مسلمان نے لہو نی قیمت سمجھائی کہ مسلمان اور کلمہ پڑھنے والے نا خون اتنا ہلکا نہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نا ارشاد ہے، فرمایا، لہو تے بڑی دور نی گل ہے، میں ہک مسلمان نی ضرورت پوری کر دیواں۔ میں کو کوئی بندہ آ رہے اور آکھے، اے علی، ماں ہی میرا کم کر دیو اور میری ضرورت پوری کر دیو، میں خالی مسلمان نال ٹر پواں، اس نی ضرورت پورا کر دیواں۔ ماں ای پورے علاقے نا ناں گھن کے حضرت فرمایا، اس نے فتح ہو ونجنے توں زیادہ خوشی اس نال ہوسی کہ میں کہیں مسلمان نی اک ضرورت پوری کر دیواں۔ تے لہو تے خون تے بہت بڑی قیمت ہے۔ اللہ تعالیٰ اتنا اس خون نی قیمت رکھی ہے، لیکن اج اس نی قیمت سمجھنے والا کوئی۔ حضرت عمر مدینہ منورہ چ ہن، صبح صبح اچانک فرمایا، لبیک ہو، لبیک، لبیک، میں حاضر ہاں، میں حاضر ہاں، میں حاضر ہاں۔ اور لوگ سننے پئے کہ حضرت عمر پئے، میں حاضر ہاں۔ بازار وچ وتنے تے آوازاں پئے مرینے، میں حاضر ہاں، میں حاضر ہاں۔ تے بندہ کوئی نہیں، فریادی کوئی نہیں، مدد منگنے والا کوئی نہیں۔ تے عمر پئے، میں حاضر ہاں، میں حاضر ہاں۔ تے کجھ عرصے توں بعد لشکر واپس آیا اور اس نا امیر خود حضرت عمر دی خدمت وچ بہہ کے کارگزاری سناون لگ پیا۔ اس آکھیا، حضرت، اسی فلانا علاقے دی طرف گئے ہوئے ہاں اور اوہ علاقہ فتح کیتا اور اساں اتنا مال غنیمت لبھیا، اتنے بندے اساں قید کیتے، اتنے بندے اساں تہہ تہہ کیتے، اتنیاں کامیابیاں اور اتنیاں کامرانیاں اساں لبھیاں۔ حضرت عمر چپ کر کے سننے رہے۔ فرمایا، ان ساریاں گلاں میں تہاڈیاں سن گھدیاں۔ ہائے عمر، فرمایا، ماں اس بندے نے متعلق دس جس بندے توں جھڑک کے اور زبردستی نہر وچ داخل کیتا اور اتوں دی نہر وچ وڑنے توں بعد مر گیا، ماں او خبر دے، ان فتوحات دیاں خبراں ماں نہ دے۔ او وی ہکا بکا کہ اجے کارگزاری تے سنائی نہیں، ایلچی آیا نہیں اور کوئی پیغام دیونے والا آیا نہیں، ایہہ حضرت عمر کے پیا آکھدے؟ تو اس آکھیا، امیر المومنین، میں جس علاقے فتح کرنا ہے، اس نے درمیان نہر ہے، اور اس نہر نی گہرائی اور اس نہر نا ڈونگھا ہونا، ایہہ مقامی بندے ہی جان سکنے، اس نشیب و فراز توں ان واقف ہو سکنے، اسی تاں واقف نہ ہو سکنے۔ تے میں اس بندے نہر وچ داخل کیتا اور سردی آئی، پانی بہت شدید ٹھنڈا ہے، اور او بندہ اندر وڑیا، پار ہویا، اس کی وجہ توں سارا لشکر بھی اور سارا علاقہ بھی فتح ہویا، لیکن او سردی توں ٹھٹھر کے مر گیا۔ او بندہ بحال نہیں ہو سکیا اور او ٹھٹھر کے مر گیا۔ ماں سمجھ نہیں آنی، لیکن جڑے ویلے اساں پانی ٹھڈا لگا نا، تو اس اتھوں آواز ماری، وا عمرا، وا عمرا، اے عمر، اے عمر۔ تے ایہہ آواز لبیک نا جواب اج مدینے والا سمجھ آیا کہ شام چوں کہیں نہراں چوں آواز ماری آئی اور میرے رب او آواز عمر نے کناں تک پہنچائی اور عمر مدینے وچوں کھڑو کے آکھیا، میں حاضر ہاں، میں حاضر۔ ہاں جی، تو اس وقت اساں سمجھ آئی کہ اس ڈبن لگیا، مرن لگیا، نہراں چوں نکلن لگیا، اس ان جملے آکھے، ہائے عمر، اے عمر۔ تے ایہہ حضرت عمر اس آواز دتی، ایہہ آواز اتھے پہنچی وئی۔ مدینے والیاں اساں دسیا، حضرت عمر اساں آکھیا، گل سن، تہاڈی ان ساری فتوحات اور تہاڈا آندا ہویا سارا مال، ماں اس دی کوئی خوشی نہیں کہ تد اس علاقے فتح کرنے واسطے میرے نبی نے ہک کلمہ پڑھنے والے نی جان ونجا دتی، اس نی جان نا ضائع ہونا، اس نا ماں زیادہ افسوس ہے۔ تہاڈی نا فتوحات نی ماں خوشی نہیں، تو پتہ نہیں کہ مسلمان نے لہو نی قیمت کے۔ اللہ اکبر۔ اور وت فرمایا، آت اہلہ دیتہ، اخرج فلا اراک۔ اسے گھر ونج اور اسے خاندان دیت دے، 100 اٹھ دے، اور اس توں بعد ماں نظر نہ آویں۔ لا اراک، میں تو ویکھا نہیں۔ ایہہ تاریخ نی ہک کتاب وچ تے ایہہ لکھا وا، اور ہک کتاب وچ لکھا وا کہ حضرت عمر فرمایا، اگر ماں ایہہ ڈر نہ ہویا کہ ایہہ جیہاں فیصلے نی وجہ توں لوگ آنے والے دور وچ اپنے امیراں قتل کر دیسن، تے میرا دل ہی کرنا کہ میں تو اس دے بدلے وچ قتل کر دیاں۔ لیکن ایہہ سنت جاری ہوویسی اور لوگ اپنے عاملاں قتل کرن لگ پوسن، تو میں قتل تو نہ کرنا، لیکن ونج دیت دے، لا اراک، اور اس توں بعد میں تو ویکھا نہیں کدائیں، اور نہ میں کہیں لشکر نا تو اس توں بعد امیر بننے نا اہل ہے کہ جساں مسلمان نی جان نی قیمت نا پتہ نہیں۔ ایہہ اسلام ہے اور ایہہ مسلمان نا لہو ہے۔ تسی اور میں اج جتنیاں نمازاں پڑھنے پئے ہاں، جتنا برصغیر اور ہندوستان وچ اور سندھ وچ ایہہ اسلام آیا، ایہہ تسی میں نالوں زیادہ جاننے ہو کہ اس اسلام آونے نا سبب اور بنیاد کے بنیا۔ ہک مسلمان عورت جیہڑی راجہ داہر نی قید وچ آئی اور اس گرفتار کیتا، اور اس گرفتاری نی خبر، میرا ایہہ جملہ توجہ نال سنے، اس گرفتاری نی خبر پہنچنی پئی حجاج ابن یوسف کہ راجہ داہر مسلماناں نی ہک بیٹیاں قید کر گھدا۔ اور میں حجاج ابن یوسف نے متعلق میں کہ تسی سارے جاننے ہو کہ شاید ہی اس توں وڈا ظالم کوئی گزرا ہووے جس ہزاراں لوگ قتل کیتے۔ لیکن جس وقت اساں پتہ لگا کہ ایک مسلمان بیٹی کافر نی قید وچ ہے اور او کافر بڑکاں پیا مرینا کہ تہاڈی کوئی مدد واسطے آنے والا آوے، تو حجاج ابن یوسف، محمد ابن قاسم جیسے نوجوان ہیں، جس کی 16 سال خالی عمر ہے، او 16 سال نے نوجوان حضور طائف نے میدان وچ فرمائے کہ اے فرشتو، واپس لگا ونجو، انہاں نی اولاد وچ کوئی ایجھا آسی جیہڑا میرے اسلام واسطے بہار بنسی۔ اللہ او حضور نی دعا آندی محمد بن قاسم نی شکل وچ کہ بھائی انہاں ثقیف وچوں، انہاں طائف والے وچوں، حجاج بھی طائف نا اور محمد بن قاسم بھی طائف نا، اس طائف اور انہاں نی اولاد وچوں اللہ محمد بن قاسم کڈھ کے اور ایہہ پورا علاقہ فتح ہویا۔ اور اسلام نا بول بالا ہویا۔ اور اج 1400 سال توں اس پورے برصغیر وچ اسلام نیاں جتنیاں بانگاں ملنیاں پیاں، ان ساریاں اس نوجوان نا اجر اور ثواب ویندا پیا۔ اور اس نے پچھے ہک مسلمان حکمران نی غیرت ہے۔ ان حکمران وی اج ناں گھنن کہ حجاج بن یوسف بڑا ظالم ہے، تسی حجاج نالوں وی وڈے ظالم ہو کہ فلسطین وچ ہزاراں قتل ہونے پین اور تساں نی غیرت نہیں جاگنی پئی۔ او ظالم ہونے دے باوجود وی اس حضور نی امت تے اتنا بڑا احسان کیتا کہ اس ہک عورت نی جان بچاونے واسطے اپنیاں پوریاں فوجاں اور پوری طاقت لا دتی، اور اللہ انہاں نی لج رکھی۔ مسلمان، اللہ تعالیٰ اساں وی کوئی، ہن تاں میں یقین کرو، میں تساں نال گلاں کرینا پیا، میں آپے شرم آنی پئی کہ اسی کیہڑے لوگ ہاں اور کیہڑا اسلام اور کیہڑے مسلمان اور کیہڑی اسی گل کرینے پئے ہاں۔ صلاح الدین ایوبی جیہڑے انگریزاں نا سب توں وڈا حکمران گرفتار ہویا، تے ہک حاجیاں نا قافلہ وینا پیا، اس انہاں نپ کے قتل کیتا ہے۔ اس عیسائی اپنے سامنے کھڑا کر کے اس مروائے ہے۔ اور نال اس ہک جملہ آکھیا، اس آکھیا، حج کر کے آنے پئے ہو تاں اساں سدو نا مدینے والے نبی ہاں، تساں نی مدد واسطے آوے۔ ای جملے صلاح الدین پتہ لگے تو جتھے بیٹھے نا، اس اٹھ کھڑوتا اور اس تلوار چا کے اس آکھیا، ها أنا أنتصر لمحمد، میں محمد نا مددگار بن کے آساں، میں پتراں توڑے تک پہنچساں سہی، اور میں اس جملے نا تہاڈے کول جواب گھنساں۔ مسلماناں، ہزاراں قیدیاں اور بادشاہاں معاف کیتا اور انہاں درگزر کیتا، اپنے سامنے کھلار کے آکھیا نے کہ ونجو، اسی تساں معاف کرینے ہاں۔ لیکن اج ایوبی نے سامنے جس وقت ای پیش ہویا تو اس کوئی جنگ، کتنیاں لڑائیاں ہوئیاں، کتنیاں جنگاں ہوئیاں، کتنے آمنے سامنے مقابلے ہوئے، ای او صلاح الدین نے ہتھے نہیں آیا۔ لیکن جس وقت آیا تو صلاح الدین آکھیا کہ میں تو انج چھوڑ دیوی ہاں، لیکن جیہڑا توں آکھیا نا کہ اپنے نبیاں سدو، اج اس جملے پچھے میں تو اپنے ہتھاں نال قتل کریساں کہ میں او محمدی ہاں، میں اس نبی نا کلمہ پڑھنے والا ہاں۔ أنا أنتصر لمحمد، میں اج تہاڈے کول انتقام گھنساں اس جملے نا جیہڑا توں میرے نبی واسطے ابھریا۔ ہاں جی، ہک دور او ہے، او عزت نا دور ہے، غیرت نا دور ہے۔ معتصم باللہ، بنو عباس نا خلیفہ، اور جے جے خلفاء ہونے نے جے جوے، لیکن اپنے محلے چ بیٹھا، تخت اتے دربار لایا ہویا س، لوگ بیٹھے نے سارے سامنے۔ ایلچی آیا، اس آکھیا، بادشاہ سلامت، روم نے اندر رومیاں ہک ہاشمی عورت قید کیتا وا، حضور نے خاندان نی بیٹی، او قید ہے، اور او راتی کہیں کہیں ویلے چلانی اور چلا کے آواز دینی، وا معتصما، وا معتصما، کہ اے معتصم باللہ، تو مسلماناں نا حکمران ہے، کدے گیا؟ وا معتصما، اے معتصم باللہ، کدے گیا؟ راتی چیخنی اور یہ آوازاں دینی۔ معتصم باللہ اٹھ کھڑوتا، اس آکھیا، لبیک، لبیک، اے میری بیٹی، میں حاضر ہاں۔ میرے تک تہاڈی آواز نہیں پہنچی، اج ایلچی دے ذریعے میرے تک آواز پہنچی۔ میں حاضر ہاں تہاڈی مدد واسطے۔ اور لشکر تیار کرنے نا حکم دتا، کہیں جرنیل نہیں بھیجا۔ فرمایا، ماں دسو، سب توں مضبوط قلعہ رومیاں نا کیہڑا؟ انہاں آکھیا جی اموریا، اموریا ہک شہر ہے، اس نا قلعہ اج تک فتح نہیں ہویا اور کئی مسلمان حکمران اس دروازے تے دستک نہیں دتی۔ اس آکھیا لشکر تیار کرو اور کوئی جرنیل نہ ویسی، اپنی بیٹیاں گھننے واسطے میں معتصم خود ویساں اور خود قیادت کریساں اس لشکر نی۔ خود گیا، اس قلعے نا محاصرہ کیتا 17 دن، اور 17 دن توں بعد او قلعہ فتح ہویا۔ اسی قلعے نے دوران، فتح نے دوران تاریخ اسلامی نے ہک عجیب و غریب واقعہ پیش آیا۔ علامہ ابن اثیر اپنی مایہ ناز کتاب الکامل وچ اس واقعہ نقل کیتا کہ جس وقت اس قلعے نا محاصرہ ہے تو انہاں رومیاں بڑا ناز ہے کہ قلعہ فتح نہیں ہو سکنا، اور یہ بادشاہ جتنا مرضی محاصرہ کرے، اس قلعے تک ہی نہیں پہنچ سکنا۔ لیکن اس نشے وچ انہاں دا ہک بندہ قلعے نے کدائیں چھوٹے جیہے سوراخ وچ کھڑے ہو کے اوہ حضور نی روزانہ توہین کرے، آپ صلی اللہ علیہ وسلم نے متعلق بکواس کرے۔ آواز تھوڑی کھول بھائی۔ معتصم اس نے حضور نے متعلق نازیبا کلمات آکھے اور وت لہہ ونجے۔ نہ اتھوں تک کوئی پہنچ سکنا، نہ اتھوں تک کہیں نا ہتھیار پہنچنا۔ لیکن مسلمان روزانہ اپنے نبی نی متعلق ہی گفتگو سن کے انہاں نے دل ٹکڑے ٹکڑے ہو ونجن، کر کجھ نہ سکن، کیوں قلعے نے اندر ہے۔ یعقوب ابن جعفر نامی اک نوجوان جیہڑا بہت ماہر تیر انداز ہے، اس دی گھات وچ بہہ گیا۔ بہت دور ہے اور کوئی کہیں نا تصور وی نہیں ہے کہ انج وی ہوسی۔ یعقوب ابن جعفر کھڑا ہویا، جس وقت اس منہ کھولیا بکواس کرنے واسطے، تے یعقوب ابن جعفر تیر ماریا اور تیر ایہہ جا گیا کہ سدھا ونج کے سینے چوں پار ہو گیا۔ پورا مجمع نعرۂ تکبیر نال گونج اٹھیا، پورا اسلامی لشکر، خوشی نی لہر دوڑ گئی۔ مسلمان کئی دناں توں زخمی ہے، کئی دناں توں نا تکلیف ہونی پئی ہے کہ ہک مسلماناں نے پیغمبر بکواس کرے نا اور ہتھے نہیں آنا پیا۔ ادھر دے تیر لگا اور اوہ مویا۔ مسلماناں تکبیر نے نعرے مارے، خوشی نا اظہار کیتا۔ معتصم باللہ اس نوجوان نے بلایا اور بلا کے آکھیا کہ 1 لکھ درہم میں توں دینا، تس حضور نے گستاخ قتل کر کے اتنا بڑا عمل کیتا، 1 لکھ درہم چا گھن، اس تیر نا ثواب ماں دے دے، ایہہ تیر ماں دے دے۔ نوجوان معتصم باللہ تئیں ویکھیا، اس آکھیا، بادشاہ سلامت، امیر المومنین، ثواب وچینے نہیں ہونے تے ثواب وکنے وی نہیں ہونے۔ اس آکھیا، 5 لکھ چا گھن، 5 لکھ درہم چا گھن چاندی نا، اور ایہہ تیر ماں دے دے، کل قیامت ہے دیہاڑے میں حضور نے سامنے سرخرو ہو کے ونجاں۔ اس آکھیا، ماں توں ساری دنیا وی دے دے تے میں اس تیرے نا ثواب نہ دینا، لیکن چونکہ توں امیر المومنین ہے اور توں مسلماناں نی عزت واسطے لڑنے واسطے آیا ہویا، میں اپنے تیرے نا ادھا ثواب بغیر کہیں معاوضے اور بدل توں تواں دینا۔ قیامت ہے دیہاڑے ادھا توں چا گھن، ادھا میں نا سہی، کم چل ویسی دوہاں نا۔ معتصم باللہ بہت خوش ہویا۔ اس آکھیا، چل وت 1 لکھ درہم میری طرفوں انعام چا گھن۔ انعام گھدا اس۔ معتصم باللہ وت آکھن لگا، توں تیر اندازی سکھی کتھے؟ توں ایہہ سکھ کے کتھوں آیا؟ اس آکھیا، میں ایہہ تیر اندازی بصرہ وچ اپنے گھر نے اندر سکھی۔ اس آکھیا، اوہ گھر ماں ویچ دے، جس گھر وچ ایسا ماہر تیر انداز تیار ہویا۔ ہک سوٹی وگائی اس، تساں اساں کروڑاں روپے نے انعام دتے، تساں نے کھلاڑی آنے، تسی انہاں تے بارشاں کرینے ہو۔ اسلام نے غلبے نا جیہڑا دور ہے، اس وقت انعام تیر اندازاں لبھنے ہونے۔ اس وقت قیمت اور مل انہاں لوگاں نی آہی جنہاں نے متعلق حضور صحابہ فرمائے کہ مارو، اپنے بچیاں تیر اندازی سکھاؤ، ایہہ تساں نے ابا اسماعیل نی سنت ہے۔ ہاں جی، انہاں تیر اندازی سکھاؤ، انہاں نشانے بازیاں سکھاؤ، انہاں گھوڑیاں تے چڑھنا سکھاؤ، نہ کہ بلے گیند مارنی اور گیند دا بلہ مارنا سکھاؤ اور ہاکیاں سکھا کے اساں تسی عزت سمجھنے ہو، تائیں تاں ذلیل ہوئے پئے ہیں۔ مسلماناں نی عزت نا زمانہ ہی زمانہ ہے۔ اس آکھیا، ماں اوہ گھر دے دے جس گھر وچ توں تیر اندازی سکھی۔ اس آکھیا، میں اوہ گھر وی نہ دینا۔ جملہ سنے ذرا، اسلام نی تاریخ وچ کیسے کیسے لوگ ہن اور کیسے کیسے ہیرے ہن۔ اس آکھیا، اج توں بعد میڈا اوہ گھر انہاں مجاہدین واسطے وقف ہے جیہڑے تیر اندازی سکھنا چاہون، او میڈے گھر آن کے تیر اندازی سکھن، تیر اندازی وی سکھیساں اور میڈا گھر مجاہدین واسطے وقف ہے، اور وقف شے وچینی نہیں ہونی۔ میں اوہ گھر وی نہ ویچ سکنا، ایہہ گھر وی مجاہدین واسطے وقف ہے۔ ایہہ معتصم باللہ اس ونج کے اس بچیاں آندا اور اوہ قلعہ فتح کیتا ہک عورت نی آواز تے۔ مسلمانو، اج وی دنیا تے کتنیاں عورتاں، کتنیاں ماواں کتنیاں بیٹیاں ہن جیہڑیاں اج وی آواز مرینیاں پیاں اور اج وی صدا دینیاں پیاں، لیکن کدائیوں لبیک آکھنے والا عمر کوئی نہیں، کدائیں لبیک آکھنے والا محمد بن قاسم کوئی نہیں۔ کتنے اموریے ہن، ہک اموریہ نہیں، اج کتنے اموریے ہن جتھے مسلماناں دیاں بچیاں دیاں عزتاں تار تار ہونیاں پیاں، جنہاں نے دوپٹے لاہ کے فضا وچ تار تار کر کے بکھیر دتے گئے، اور مسلماناں دیاں ان ڈھٹھے ہوئے گھر اور جھونپڑیاں جیہڑے راکھ بن چکے ہن، کافر انہاں ڈھیریاں وی ہتھاں وچ چا چا کے اڈینے پین کہ کوئی چنگاری باقی نہ رہوے۔ کدائیں اس چنگاری وچوں وت صلاح الدین ایوبی نہ نکل آوے، انہاں چنگاریاں وچوں وت کدائیں محمد ابن قاسم نہ نکل آوے۔ ان گھر، ان بستیاں، ان شہر، ان سکول، ان ہسپتال، ان مسجداں، ان عبادت خانے جتھے لوگ اللہ دی بارگاہ وچ سجدے کرینے پین، انہاں وی گرا دتا گیا۔ پوری پٹیاں تباہ کر کے اج مسلماناں دیاں بچیاں اپنے چاچیاں، مامیاں، پوری امت دے لوگاں ابھرینیاں پیاں۔ اور تساں او ویڈیو ویکھی ہوسی جس وچ ہک نانا اپنے دوہترے اور نواسے اور پوترے، انہاں دی پوری لین۔ میں سا پچھلے جمعے وی آکھیا کہ ساڈا ہک بچہ فوت ہو ونجے، ساڈے دل زخمی ہونے، پوری لین لگی پئی۔ اور او ساریاں نے کفن ہٹا کے انہاں کناں وچ پیا آکھنا کہ جیہڑے ویلے محمد عربی دے سامنے پیش ہوسو تاں انہاں دسے کہ تساں دی امت وچوں کوئی بندہ نہیں آیا۔ کے جواب ہے دوستو؟ کوئی معمولی گل نہیں کہ اج نکے نکے بچے، ہک ہی بچے ملبے تھلوں کڈھ کے پیو بھوا کے وینا کہ میں تہاڈے واسطے کوئی کھاونے دی شے گھن کے آنا، اور مڑ کے آنا تو اس دی وی لاش پئی ہوئی۔ ہاں جی، نہ کوئی بچہ بچنا پیا، نہ بیٹی بچنی پئی۔ ساڈے بچے ساڈی گود وچ کھیڈنے پین، ساڈیاں داڑھیاں وچ ہتھ مرینے پین، اسی دیہاڑی انہاں 20 20 پیار دینے پئے ہاں، اپنی لذت کام و دہن حاصل کرینے پئے ہاں۔ ہن کہیں دے بچے نہیں۔ اور جیہڑے لوگ انہاں واسطے آواز اٹھانے پین، اسی انہاں نا مذاق اڑانے پئے۔ مفتی تقی عثمانی صاحب اور مفتی منیب الرحمن صاحب فتویٰ دتا، فتوے تے عمل حکومت دا کم ہے۔ ایتھے لپاڑیے اور جنہاں دیاں 2-2 گز زباناں باہر ہن، انہاں اس نا مذاق پئے اڑانے۔ او جی فلانی گڈی تے بیٹھے، فلانا موبائل رکھے ہوئے نے، آپ جہاد واسطے کیوں نہیں وینے؟ میں خرچہ دینا جہاد واسطے۔ الحمدللہ، تساں نے نہ وڈ وڈیرے ہاں جیہڑے ہن بکواس کرینے پین، چاہے فواد چوہدری ہوری ہوون تے چاہے او پی ٹی I والا ہووے جیہڑا اج کل راندۂ درگاہ ہے اور اساں کڈھیا گیا جماعت چوں، آپ ذلیل ہونا پیا اور زبان کھلینا پیا۔ کے نام ہے اس نا بیہودہ انسان نا؟ شیر افضل مروت، جس بکواس کیتا مفتی تقی صاحب نے بارے۔ تساں نی کے حیثیت؟ تساں نے وڈ وڈیریاں دین اور اسلام واسطے کے قربانی دتی بھئی؟ تسی تاں انگریزاں نے بوٹ پالش کرنے والے، انہاں نے جتیاں چٹنے والے لوگ ہو، انہاں نی نسل اور ذریۃ البغایا ہو۔ الحمدللہ، اگر دنیا تے کدائیں اسلام قربانی نی لوڑ پئی تو سب توں زیادہ، سب توں پہلے مولویاں قربانی دتی۔ 1857 نی جنگ آزادی وچ تساں نے مورخین لکھیا کہ دہلی توں گھن کے لاہور تک کوئی درخت ہے جنے جتھے کہیں عالم نی شاخ نہ، اس نی لاش نہ ٹنگی پئی ہووے۔ برفاں نیاں سلاں وچ اساں لٹایا گیا۔ اور اج وی الحمدللہ امت نی قیادت اور امت نی امامت نا فریضہ اگر کوئی ادا کرینا پیا تو علماء کرینے پئے۔ بریلوی ہوون، اہل حدیث ہوون، دیوبندی ہوون، سارے اپنے اپنے حصے نی شمع جلانے پین۔ ان ساڈے محسن ہن۔ اس توں میرے محترم، اگر کجھ ہو نہیں سکنا تو جیہڑے لوگ انہاں نے حق چ آواز اٹھانے پین، انہاں نے شانہ بشانہ کھڑے ہو ونجو، انہاں واسطے دعاواں کرو، انہاں واسطے اپنا مال بھیجو، تاکہ کل قیامت آ دیہاڑے کجھ تو حضور نے سامنے آکھ سکاں کہ یا رسول اللہ، جتنا اسی کر سکنا اتنا اساں کیتا۔ ایہہ تو کوئی گل نہ ہوئی کہ اسی چپ کر کے بیٹھے ہاں، نہ اساں تنہائی وچ وی ساڈے دل تے کوئی اثر نہ ہووے۔ میں لگا بہہ کے وی میں اگر ہنجو نہیں آنا تو میں اپنے ایمان نی خیر مناواں نا۔ میں کو وت کائی نہ ایمان ہے کہ اگر میں اتنی امت مسلمہ ذبح ہونا ویکھنا وی آواں اور میرے دل تے کوئی تکلیف نہیں ہونی، تو اس کا مطلب ہے ایمان کوئی نہیں۔ ایہہ برائے نام ہی آوے جو کجھ اسی چائی وتنے ہاں۔ تو میرے محترم، ایہہ اساڈیاں ذمہ داریاں۔ میں کل وی دوستاں آکھیا، پچھلے جمعے وی تساں آکھیا کہ حضرت ابراہیم نی اگ بجھاونے واسطے ہک پرندہ اپنی چونجاں وچ پانی نی ہک قطرہ گھن کے گیا، نہ اس نال اگ بجھ سکنی۔ یوسف گھننے واسطے ہک عورت خالی آٹا چا کے گئی، کہ میں یوسف نی خریدار ہاں۔ اج دنیا تے نہ اگ بالنے والا نا ذکر موجود ہے، تے نہ جنہاں کروڑاں روپے یوسف خریدنے واسطے کھڑے ہے، نہ دنیا تے انہاں نا کدائیں ذکر ہے۔ جنہاں ہک چونڈی کھڑی، جنہاں چونج وچ ہک قطرہ پانی نہ کھڑا، اگر دنیا تے نام موجود ہے تو اج بھی انہاں مجاہداں نا نام موجود ہے۔ کیونکہ انہاں نا عمل اخلاص دی بنیاد تے آیا۔ انہاں اللہ دی رضا واسطے ایک عمل کیتا، اللہ اس پرندیاں بھی لازوال کر دتا اور عالم انسانیت واسطے مثال بنا دتا کہ اگر کوئی بندہ کم کرنا چاہے تو وہ اپنے حصے نا چراغ جلائے۔ اسی فلسطین آزاد نہ کرا سکنے، میں اور تسی اتھے جہاد واسطے بھی نہ ونج سکنے، حکومتاں دا کم ہے، لیکن جیڑا میں چراغ جلا سکنا، او بھی جلاونا چاہینا یا نہیں جلاونا چاہینا؟ ہتھ کھڑا کر کے میں نامہ دسو، اساں بھی کوئی ہلنا جلنا چاہینا یا نہیں جلنا چاہینا؟ اور اس واسطے سوشل میڈیا اور اسرائیلی مصنوعات نا بائیکاٹ۔ میں اگر پیپسی تے کوکا کولا نہ پیواں، میں اگر لکس نہ نہاواں، اگر میں ایکسل نہ کپڑے نہ دھوواں، تے میرے جثے چ کوئی بو نہیں آنی۔ اور بھی ہزار صابن موجود ہیں، میں انہاں نال غسل کر گھناں، انہاں نال نہا گھناں، انہاں نال کپڑے دھو گھناں۔ پیپسی توں علاوہ بھی کتنیاں شربتاں اور کتنے پیونے دیاں خدا دیاں نعمتاں، کیا میں ہن نہ پی سکنا کہ میں او جی میری پیپسی نال کیا ہونا، میرے برگر نال کیا ہونا، اور کائیں نال ہونا؟ توں اپنا چراغ تے بال نا، ہک نکی جہی بھی تیلی لا دیو نا تے پورا خرمن جل وینا۔ انج نہیں ہونا کہ میری تیلی نال کے ہوسی۔ تیلی تیلی ہونی۔ اگر کافر ہے تسی ہک تیلی جتنا نقصان پہنچا سکنے ہو، تے میرے تے فرض ہے کہ میں وہ نقصان پہنچاواں۔ اس تو میرے محترم، اکھیاں بیدار رکھو، ہوشیار رہو، اور اس واسطے، فلسطین واسطے۔ ساڈی تے حالت ہی وے۔ میں کل اتھے مشورہ کیتا، میں آکھیا جمعے تو بعد اساں جلوس کڈھنا چاہینا۔ ساڈے کئی سنگی پئے نے، او جو گرمی بھی بہوں ہوسی، اے اتھے وت فلانی جائی تے چھاں ہے نا، اتھے ذرا کھڑو رہساں۔ میں آکھیا چھاواں تے ہی کھڑو رہے، باہر تے نکلو۔ اس تو میرے محترم، جمعے تو بعد اساں ساریاں تے فرض ہے کہ اسی فلسطین نے حق ہے، کوئی لمبا مظاہرہ نہیں۔ ان کم شم اتھی آون تے آرام بھی اتھی آون تے روٹیاں تے ٹکر بھی اتھی آون، جیڑے اسی دیہاڑی ترے ترے واری پئے کھانے ہیں۔ اس تو جمعے تو بعد کوئی آدمی بھی مسجد چوں باہر نہ ونجے۔ باہر باقی شہر نے لوگ بھی آنے پئے، پہنچ چکے ہیں کئی، بہت سارا مجمع، اور جمعے پڑھ کے اپنی اپنی مسجد جیڑا جتنا حصہ پائے، لیکن اساں الحمدللہ فخر ہے کہ سارے حصے وچوں عیدگاہ نا حصہ زیادہ ہو، اور یہ تساں حضرات نی مومن اور ایماندار ہونے نی علامت ہے۔ باقی شہر چوں بھی ساڈے مسلمان بھرا آسن، بہت سارے لوگ دوروں درازوں بھی آئے بیٹھے ہیں، اسی نیت نال آئے تھے جمعہ پڑھن کہ جمعے تو بعد اسی جلوس سے شامل ہوساں۔ تمام دوستاں کی درخواست ہے کہ خالی ٹریفک چوک تک اساں اپنا حصہ رلاونا، کوئی بندہ حصہ رلائے بغیر نہ ونجے۔ تیار ہو سارے؟ باہر صحن والے ہتھ نہیں کھڑا کرنے پئے، سارے تیار ہو نا؟ اللہ تعالیٰ نے اس قبلہ اول واسطے، فلسطین واسطے اسی جو کچھ کر سکنے ہیں، چار قدم بھی اگر اللہ ٹرنے نی توفیق دے دیون تو اللہ نا احسان ہوسی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔